لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک. یہ ہے پیران دے پیر پیر دستگیر غوث اعظم محبوب سبحانی سن فریاد پیران دے پیر. کیا بات. حضور غوث اعظم سرکار شکر الحمدللہ ہم قادری ہیں، شکر ہے رب قدیر کا، دامن ہے اپنے ہاتھ میں پیران پیر کا. ہاں جی کڈی وڈی گارنٹی دیتی غوث پاک سرکار، میرا مرید توبہ کیتیوں بغیر نہیں مرے گا. کڈی وڈی گارنٹی الحمدللہ رب العالمین. حضور غوث پاک حسنی حسینی سید نے، کیڑے سید جی؟ سارے ایک دفعہ آکھو ذرا، حسنی حسینی سید. والد پاک دی طرفوں حسنی نے تے والدہ پاک دی طرفوں حسینی نے. اچھا حضور غوث پاک دی شان ہے کہ پیدائشی ولی نے اپنی والدہ ماجدہ پاک دے پیٹ مبارک چ 18 سپارے حفظ کیتے. ٹھیک ہو گیا جی. غوث اعظم سرکار دے پسینے چو کستوری دی خوشبو آتی سی، کیونکہ دن زیادہ ہو گئے 11ویں شیف کھا دیا تو ہوں بندی تے نہیں سبحان اللہ، یہ تو 11 نو ہوئے تو موڑ صحیح. یہ حضور غوث پاک سرکار دے جس میں انور دا سایہ بھی نہیں سی. سبحان اللہ. تے غوث اعظم محبوب سبحانی دے وجود پاک تے مکھی بھی نہیں سی بہندی. اے گل حضرت محمد بن یحییٰ تازفی نے قلائد الجواہر فی مناقب عبد القادر چ لکھی. غوث اعظم سرکار دے صاحبزادے عرض کیتی ابا جی نبیاں دے سلطان تے ساڈے نانا جان صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے جسم پاک تے بھی مکھی نہیں سی بہندی، تواڈے بھی نہیں بہندی. انہاں دے پسینے چوں بھی قصور دی خوشبو آندی، تواڈے بھی آندی، انہاں دا سایہ بھی نہیں سی تے تواڈا بھی. غوث اعظم نے فنا دے مقام چ فرمایا اے میرا وجود نہیں میرے نانے دا وجود ہے. جملہ علماء و مشائخ دی نظر صاحبزادہ پاک نے عرض کیتی حضور نانا جی دے اوتے تے بدل دا ٹکڑا بھی سایہ کردا سی، تواڈے تے کیوں نہیں کردا؟ فرمایا او تے کردا سی میں آپ روک دیتا، اس کر کے روک دیتا تاکہ نبی تے غیر نبی چ فرق رہے. ولیاں دا بادشاہ جیڑا چوراں نو کتب بناوے، او فیصل آباد دے کول ایک پنڈ اوتھے دے شاعر گل لکھی تو مینوں پنجابی چ مشکل ہی کوئی شعر یاد ہے. انہاں نے آکھیا سی کہ غوث بھردا کرم نال ہن بھی چولیاں، کوئی چولی نہ پھیلاوے تے میں کی کراں. چور ہن بھی اوتھوں بن کے آوندا ولی، چور اوتھے نہ جاوے تے میں کی کراں.